در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کر دائے جدوں سب دیاں پوریاں او کر دائے کسے غیر دا در کھٹکائی کیوں جدوں سب دیاں پوریاں او کر دائے او دی ذات صرف ثانی ہے باقی ساری دنیا فانی ہے او جی گودرا سبحان اللہ اور جڑا جڑا تواڈے چوں مواہب تے توحید پرست درا دوویں ہاتھ چادراں چوں کڈ کے کہو سبحان اللہ اللہ جے بیٹھے جے تے چج نال بیٹھو یار نہیں تے سو جو باقی بھی تے بندے ستے پیر جے بیٹھا تے چج نال بہو یار اللہ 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 اے کیڑی گل ہوئی کہ بندہ بیٹھا بھی ستا پیا ہوے اے کوئی طریقہ نہیں بہو تے چج نال بہو نا اوے در چھڈ کے رب دے در ور او دی ذات صرف نام ثانی ہے باقی ساری دنیا فانی ہے اور باقی ساری دنیا فانی ہے اور جدوں خالق مالک کو ہووے اور جدوں خالق مالک کو ہووے در در تے سر نو جھکائیے کیوں اور جدوں خالق مالک کو ہووے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم